السلام علیکم یا علی مدد جیئں تے اساں جو پریم پیارو دوست شہزاد پور خان عبداللہ چانٹو صاحب جن ایک غزل لکھی موکلیو آئے یہ دھن کمپوز کئی آئے ہمانے سامو پیشتا کہوں Thank you.
سال گرافو اے کن تے پی مجھے بدائی سال گرافو اے کن تے پی کابت کی جے کابت کی جے تاتی ہوں دی توہ جی ساتھ یا ساتھ